السلام علیکم، ست سری اکال تے نمستے۔ ایہہ ذرا ویڈیو ویکھیو، ویڈیو ویکھ کے مینوں دسیو کیسی لگی ویڈیو۔ بس بےبے، توں آپدیاں اکھاں بند کر لے، تیرے سر دی ایسی مالش کروں گا نا، تیرا سر جماں ہلکا ہو جاؤ گا۔ وے پت، سر تاں میرا ہلکا ای رہندا اے۔ آہ تیری بھابی جدوں کچ پچ کچ پچ کردی اے نا، اودوں فیر میرا سر دکھن لگ جاندا اے۔ او بےبے، ایں کاہتوں بولی جاندی ایں؟ بھابی تاں گھر دی رونق اے، رونق۔ وے پھٹے مونہہ ایہو جیہی رونق دا۔ میرا جی تاں کردا ایہدی میں زبان کھچ کے نا تے پیٹی دے وچ گنڈھ بنھ کے رکھ آواں۔ او بےبے، اک واری آپدیاں اکھاں تاں کھول کے دیکھ لے۔ وے پت، مساں مینوں آرام آؤن لگا اے، توں آہنا اکھاں کھول لے۔ جدوں ڈین بزاروں آ گئی نا، اوہنے فیر کہہ کہہ چیں چیں کر کے تے میرا فیر سر دکھن لا دینا اے۔ او بےبے، توں تاں ایویں پٹھا سدھا بولی جاندی ایں بھابی جی نوں، اوہ تاں اینے چنگے نیں۔ وے تینوں اج کی ہو گیا اے؟ اگے پچھے تاں توں وی بڑیاں چگلیاں کرنا ایں اوہدیاں۔ او بےبے، اکھاں کھول کے تاں دیکھ لے۔